اج کل نا اسد بٹ صاحب نے جیہڑا نا اوہ کافی ماحول چکیا ہویا اے دیسی حیفیاں دے خلاف۔ تے اک سٹوری، کی نام اے، اوہ میں وی سنی اپنے کناں دے نال، تے میں کہیا شیئر کردا واں۔ میں اک دن دکان اک توں نا گزر رہیا ساں، گزر کی رہیا ساں، میں اوتھوں سامان خریدیا تے خرید کے میں باہر نکلیا۔ اوہ جیہڑا حیفے سی، اوہدے کول بندہ اک ورکر نواں کم واسطے آیا، کم پچھن واسطے، انڈین منڈا سی۔ تے اوہنے پچھیا، "ہاں جی، کی حساب کتاب اے نا؟" تے اوہنے کہندا کہ کوئی حساب کتاب نہیں، 9 توں 9 ڈیوٹی اے، صبح 9 وجے آؤنا اے تے راتی، کی نام اے، 9 وجے چھٹی، ٹھیک اے۔ تے جے تسی دیہاڑی جاؤ تے ریسٹ کرن واسطے 2 گھنٹے، تے فیر تسی جناب 11 وجے تک رہنا۔ تے دوسری گل کہ جے راتی کتے گھنٹہ کتے ودھ لگ جائے تے اوہ نہیں سوچنا اے بالکل، اوہ کر لاں کراں دے۔ صحیح اے۔ اوہنے کہیا، "چلو صحیح اے، ٹھیک اے، تے چھٹی کیہڑی ہووے دی؟" تے اوہنے کہیا، "چھٹی جیہڑی اے نا، تہانوں اک دیاں دے چھٹی، لیکن چھٹی کوئی پکی کوئی نہیں اے۔ ہو سکدا اے منگل دی ہووے، بدھ دی ہووے، ڈیپینڈ کردا اے کم تے۔" اوہنے کہیا، "اچھا، صحیح اے، ٹھیک ہو گیا۔" تے اوہنے کہیا، "تے دیو دے کی؟" اوہنے، "تہاڈا کم ویکھاں دے تے تہانوں پہلاں شروع چ دیاں دے 600، ٹھیک اے، فیر 2-4 مہینے کم کرو، فیر ویکھاں دے تہاڈے نال تسی کم کس طرح دا کردے او، تے اوس حساب نال تہاڈی تنخواہ ودھاواں گے، ٹھیک اے۔ تے جے تہانوں کم پسند اے۔" اوہنے کہیا، "کرنا کی اے؟" اوہنے کہیا، "ایہہ جو دوجے پئے کردے نیں، ریڑھیاں ڈھوندے نیں پئے، تسی وی ایہی کرنا کم۔ تے جے تہانوں کم پسند اے تے سویرے آ جایا جے، سویرے 9 وجے ڈیوٹی شروع کر لو۔" تے میں جنا گل بڑے دھیان نال سندا ساں، میں کہیا، یار، 600 روپیہ، 12 گھنٹے ڈیوٹی، چھٹی فکس کوئی نہیں اے، ٹھیک اے۔ تے ایہہ ساڈا حال اے، کی نام اے، ایتھے اسی پہلاں ظلم کرنے آں، بعد چ پچھے جا کے کوٹھیاں پا۔